سبحان اللہ ہے کعبے دے اندر ولادت علی دی، مسجد دے اندر شہادت علی دی، فضائل جب ایکو شجاعت دا پیکر، فصاحت بلاغت نفاست دا پیکر، طریقت دبانی شرافت دا پیکر، تصوف دا مرکز ارادت دا پیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی جاندا ہے علی دی حسیت۔ سبحان اللہ سبحان اللہ ہے کعبے دے اندر ولادت علی دی تے مسجد دے اندر شہادت علی دی، فضائل جب ایکو شجاعت دا پیکر، فصاحت بلاغت نفاست دا پیکر، طریقت دبانی شرافت دا پیکر، تصوف دا مرکز ارادت دا پیکر، ابو الحسن تے بو تراب کنیت نبی توجہ ہے نا، نبی جاندا ہے علی دی حسیت لطیفہ، مودت دے صفیاں تے لکھیا صحیفہ، کتب غوث ولیاں دا کامل وظیفہ، صحابہ دا سرخیل